اساں غریب لوگ تا جھولی چاہ دے حضور دی بارگاہ وچ عرض کرنے ہیں روی وسدا شہر مدینہ روی وسدا شہر مدینہ کیا بات مدینے دی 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 دنیا پئی کھا دیے دنیا پئی کھا دیے خیرات مدینے دی دنیا پئی کھا دیے دنیا پئی کھا دیے خیرات مدینے دی روی وسدا شہر مدینہ کیا بات مدینے دی کیا بات مدینے دی کیا بات مدینے اللہ سنیا جڑا میرے نال پڑے کوئی غریب بیٹھا ہے پیسے کوئی نہیں ہاں بچتا میرے رسول دی زیارت نصیب فرما تے جدو سونے دی زیارت نصیب ہوئے لبے تے ہوئے دنیا پئی کھا دیے دنیا پئی کھا دیے خیرات مدینے دی روی وسدا شہر ماسٹر سیاسا پند سورج دا جدو مک دے پند سورج دا جدو مک دے گنبد خضرات جھک دے گنبد خضرات جھک دے من حاضر دیتا ہے من حاضر دیتا ہے ہر روز مدینے دی من حاضر دیتا ایک باری کا جواز کیا کہ سبحان اللہ کل کوئی حویلی لان دی دھرتی تے اینا کہ شفقت رسول نے کڑی گل کی دیئے میں اللہ دے قرآن دے حوالے نال عرض کھڑا کرنا قولہ تعالی ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك کیا بات ہے کیا بات ہے توڑا حکم ہے نا تلاوت توڑا ہی حکم ہے نا ہم نعت کی صورت میں قرآن سناتے ہیں اے اللہ دی طاقت ہے جڑا سورج مشرق والے پاسو چڑھیں دے تے مغرب والے پاسے غروب ڈیوٹی فرشتیاں دی لگی ہوئی ہے کڑیں کنے علی ولوا گندے مولا علی کہہ نہیں بیٹھے کہہ نہیں بسم اللہ پوری توجہ نال پند سورج دا جد مک دے گنبد خضرات جھک دے او من حاضر دیتا ہے من حاضر دیتا ہے ہر روز مدینے دی من حاضر دیتا علی پر والے فرمائشی تو دیئے سنو بھی تسا ہو کدی مولا جوڑ بڑا ہوئے کدی مولا جوڑ بڑا ہوئے کدی مولا جوڑ بڑا ہوئے وہ ساری زندگی دے وچ آوے وہ میری زندگی دے وچ آوے شب قدر تو افضل ہے شب قدر تو افضل ہے ہر رات مدینے دی شب شب قدر تو افضل ہے شب کو رسول تنو پتہ ہویا شب قدر دی کیا شان ہے نا وڈا شیر نہ پڑھیا میں کہ توجہ نال سننا ہے قولہ تعالی آمین والکتاب المبین
إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين بسم اللہ کدی مولا جوڑ بناوے سبحان اللہ کو سبحان اللہ کدی مولا جوڑ بناوے میری زندگی دے چیاوے شب قدر تو افضل ہے ہر رات دی روی نسدہ شہر مدینہ کیا بات مدینہ دی شیر چھڑے دا پیا پیا آخری مکتہ پیا پڑھدا او میرے مرن دے بعد حجابی میرے مرن دے بعد حجازی میرے مرن دے بعد حجازی دنیا پورا لے تسی سن گنو مشوق خان صاحب تسی ساڑے پھراؤ تسی بھی سن گنو جتنے بانیان بیٹھے نو سن گنو تو آڈا ساڑا رشتہ حضور دے نا دے حوالے نہ لے میں ماری ونجاتا میرا وسیعت نامہ لے گنو او میرے مرن دے بعد حجازی کرے مولا کرم نوازی میری کبار تے رہے وسدی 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 برسات آدھی میں دی میری کبار تے رہے وسدی میری کبار تے رہے وسدی برسات مدینے جدو مدینے دی برسات شروع ہو سی عبد الخالق نعیمی صاحب توڑی اکھاں دی ہنجو دی نظر پر شفقت رسولیوں کو یاد سی جی میں اج ملک صاحب محفل سجا کے بھائی علی رضوان صاحب بھائی مظہر حسین صاحب تے سارے بسم اللہ جی میں بیٹھے ادنو ویڑے آوان میرے او میرے آوان